نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بآواز بلند اللهم صل على سيدنا وصحاب سيدنا مولانا محمد مبارک وسلم علیہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وسلم علیکہ وعلا علیکہ وصحابکہ یا سیدی یا حبیب اللہ۔ آقا کی محبت دین حق کی شرط اول ہے، آقا کی محبت دین حق کی شرط اول ہے، اگر اس میں کوئی ہو خامی تو سب کچھ نامکمل ہے۔ نماز اچھی، روزہ اچھا، زکوٰۃ اچھی، حج اچھا، باوجود اس کے میں مسلمان ہو نہیں سکتا کہ جب تک نکٹ مروں خا جائے بتہا کی عزت پر خدا شاہد ہے کہ کامل میرا ایمان ہو نہیں سکتا۔ حمد و صلاۃ دے بعد نہایت واجب الاحترام اشاکان مصطفیٰ بانی محفل جناب چودھری محمد جمیل صاحب، چودھری محمد جاوید صاحب، محمد فریاد صاحب اور حافظ محمد عثمان باروی زیدہ مجدہ دعا فرماؤ کہ اللہ رب العزت حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرماوے۔ چند منٹ دی حاضری میرے تو بعد پیران پیر، پیر طریقت رہبر شریعت صاحبزادہ والا شان حضور خواجہ پیر عاشق حسین باروی زیدہ مجدہ تشریف فرمانے اپنی حاضری پیش فرماسن اور میرے مسلک دے عظیم مفکر اسلام حضور شیخ الحدیث و تفسیر حضرت مولانا عبدالحمید چشتی آپ خانے والا آپ بھی تشریف لے کے امن آلن اپنی حاضری پیش فرماسن۔ تو دوستو صرف حاضری مقصود ہے، محبت اظہار فرمیسو کریم آقا علیہ السلام دی عزت تعظیم و توقیر دے حوالے دینال چند منٹ دی گفتگو، لمبی چوڑی گفتگو نہیں ہو سکتی، ٹائم اجازت نہیں دینا پیا۔ دوستو میرے کریم رب نے اپنے پیارے محبوب علیہ السلام دی تعظیم و توقیر دے متعلق حکم ارشاد فرمایا اور قرآن دی ترتیب اس طرح رکھی، فرمایا وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ رب تعالیٰ نے اپنے بندوں دے نال کلام فرمایا، فرمایا بندگان خدا اے میرے بندو تھانوں میں زندگی گزارن دا طریقہ ارشاد فرماندا پیاں، اپنی عبادت دا طریقہ ارشاد فرماندا پیاں، اپنا قرب اور اپنا تعلق قائم کرن دا طریقہ ارشاد فرماندا پیاں۔ رب فرمانا چاہندا ہے اے میرے بندو اگر تھوڑے دل دے اندر تڑپ پیدا ہو جائے، تھوڑے دل دے اندر عشق اور محبت پیدا ہو جائے، تھوڑے دل دے اندر اے فکر پیدا ہو جائے کہ رب دے نال ساڈا تعلق قائم ہو ونجے، رب دے نال سانو محبت ہو ونجے، رب دے نال ساڈا پیار دا رشتہ قائم ہو ونجے، میرے کریم رب نے فرمایا اے بندگان خدا اگر میں رب نو پامنا چاہندے وے، میں رب دے نال تعلق قائم کرنا چاہندے وے، وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ، سب تو پہلے میرے محبوب دی تعظیم کرو، میرے محبوب دی توقیر کرو، میرے یار دا عشق، میرے یار دا پیار تھوڑے تن من دھن دے اندر سما بنجے، تھوڑی لوں دے اندر عشق مصطفیٰ ہوئے، غلام مصطفیٰ بن کے، عاشق مصطفیٰ بن کے، غلام مصطفیٰ بن کے میری بارگاہ دے وچ حاضر ہو سو۔ فرمایا میرا تعلق، میرا عشق، میرا پیار اور میرا واسطہ تو نصیب ہو ویسی۔ فرمایا وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ، اے میرے بندو، اے بندگان خدا پہلے تعظیم مصطفیٰ، توقیر مصطفیٰ، عزت مصطفیٰ، عشق مصطفیٰ، پیار مصطفیٰ، محبت مصطفیٰ، عاشق مصطفیٰ بن کے وَبُكْرَةً وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا، پھر صبح و شام میں رب دی پاکی بیان کرو۔ فرمایا پھر ایک ٹوٹا بڑا سجدہ کر سو، میں رب تعالی غلام مصطفیٰ دے اندر تھوڑے سجدے کو قبول فرما۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دوستو دے دے ہیں کریم آقا علیہ السلام دے صحابہ دا طریق کہ کریم آقا علیہ السلام دے صحابہ نے کریم مصطفیٰ دی کتنی تعظیم کی ہے، کتنی توقیر و احترام کیتا ہے۔ دوستو کتابہ دے اندر پڑھتے ہیں دل خون دے آنسو روندے، کتاب دے اندر لکھا ہویا ہوئے کہ نماز دے اندر بیوی دے نال رات گزارن دا خیال آوے، نماز نہ ترٹے، نماز دے اندر کھوتے دا بیل دا سواری دا خیال آوے، نماز نہیں ترٹتی،
نعوذ باللہ اگر نماز اندر حالی دو جہاں فتوحا دے چہرے والے تاہا دے تاج والے یاسین دے سہرے والے واللیل دے ظلفہ والے ید اللہ دے پیارے ہتھا والے علام نشرہ دے سینے والے وما ینطقون الحوادی زبان والے کریم مصطفیٰ دا خیال آونے نعوذ باللہ کتاب دے اندر لکھے نماز ٹوٹ بیندی ہے میں تو ایسی نماز رب تعالیٰ منہ تے مار دے دے رب دے پیارے محبوب نے فرمایا لم یقبل اللہ صلاۃً ولا صومًا ولا حجًا ولا زکاةً ولا صرفًا ولا عدلا ارے کریم مصطفیٰ نے فرمایا اے میرے غلامو اس بندے دی نماز رب تعالیٰ قبول نہیں کردا نہ روزہ قبول کر دے نہ حج قبول کر دے نہ زکاة قبول کر دے جس بندے دے دل دے اندر عشق مصطفیٰ نہ ہوئے محبت مصطفیٰ نہ ہوئے بندہ غلام مصطفیٰ نہ ہوئے نماز منہ تے ماری ویسی روزہ منہ تے مارا ویسی حج منہ تے ماری ویسی نماز وہ قبول ہے جس نماز اندر ودو آدھے چہرے والے سبحان اللہ کیا کہنے ہیں اندر کریم مصطفیٰ علیہ السلام دا تصور ہوئے کریم مصطفیٰ دا خیال ہوئے بندہ حال نماز دی ابتدا کریں دا ودا ہوئے سونے دے خیال دے اندر مستغرق دی ونجے بس اک بند کرے کریم مصطفیٰ دی زیارت نصیب دی ونجے جلے اتحیات پڑھے السلام علیکہ ایوہ النبی چوتے پہنچے علماء تے متفق ہو گئے سارے علماء فرما دیں جلے تو آکا السلام علیکہ ایوہ النبی جو تیرا خیال ہونا چاہیے تیرا تصور ہونا چاہیے کہ کریم مصطفیٰ میرے سامنے تشریف فرماہین حضور کو حاضر دے ناظر سے بن کے سامنے موجود پا کے کریم آقا دی ذات سلام پیش کر اگر اس انداز نال نماز پڑھ سے رب فرما دے نماز قبول کرے سا اگر ایک خیال پیدا نہ تھیا نماز تیرے منہ تے مارتے میں تیرے سامنے عرض کر رہا ہوں کہ کریم مصطفیٰ دے صحابہ نے کتنا پیار کیتا ہے کتنا عظیم سمجھے عروہ بن مسعود صلح حدیبیہ دے موقع دے اتے کفار دی طرفوں سفیر بن کے ودیرے بن کے آندن کریم مصطفیٰ خانہ کعبہ بیت اللہ شریف دا عمرہ شریف کرن واسطے صحابہ سمیت تشریف گن کے ہیں کفار مکہ نے رستہ روکا عروہ بن مسعود اس ٹائم عالم کفر دے اندر ہن کریم مصطفیٰ دے استنال گل بات کرن واسطے ویندن کہ میں نبی دے نال گال ہی کرے سا کچھ وعدے کرے سا کوئی معاہدے کرے سا بعد دے اندر اگر جناب حالات نے اجازت دیتی پھر جناب عمرہ کرن ریسوں لیکن آ کے حالت دیکھ کے بڑا حیران تھی دے بڑا پریشان تھی دے اپنی قوم کو ونج کے حالت رسیں دے ادھے واللہ لقد وفتو علی الملوک وفتو علی کیسرا و کسرا والنجاشی اپنی قوم کو ونج کے حالت رسیں دے ادھے اے میری قوم اے کافرو جس نبی دے نال تسا جنگ کرن دا ارادہ رکھ دے وے جس نبی دے نال تسا دشمنی کرنا چاہ دے وے جس نبی کو تسا مٹاونا چاہ دے وے خدا دی عزت دی قسم ہے اس نبی دے مشن کو تسا نہیں مٹا سکدے ہاں میں دیکھ کے آیا نبی دے پروانے نبی دے صحابہ نبی دے غلام وہ اس انداز دے نال اپنے محبوب دے ہوتے قربان تھی دے پہ ہیں انہوں نے عمل دے سیدہ پیا ہے کہ مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے آتا تیرے نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا سبحان اللہ صحابہ دا عمل دے سیدہ پیا ہے صحابہ دی محبت دے سیدی پہ ہے اے عروہ بن مسعود دیکھ کے کیا ہیں اتنا حیران تے پریشان کیوں تھی دا بھی ہیں ادھے واللہ لقد وفتو علی الملوک وفتو علی کیسرا و کسرا و النجاشی ادھے خدا دی عزت دی قسمیں بڑے بڑے چودریاں بڑے بڑے خانہ بڑے بڑے نواباں بڑے بڑے ملکاں دی جناب علی میں محفلہ دے اندر گیا دربارہ دے اندر گیا حتیٰ کہ میں کسرا دے مزارے چگی دربارے چگیا نجاشی دے دربارے چگیا بڑا پروٹوکول ہے لوگ سجدے کر کے ان دے دربار دے اندر داخل تھیندے ہیں جناب علی دا بڑا پروٹوکول ہے بڑی عزت افضائی ہے لیکن خدا دی عزت دی قسمیں جتنا کچھ میں دیکھ کے آیا کیا ما ان رہے تو مالا کن یعظمو اصحاب محمدن صلی اللہ علیہ وسلم ادھے خدا دی عزت دی قسمیں جتنی تعظیم جتنی توقیر جتنی عزت حضور دے صحابہ حضور دی کردن کائنات دے اندر کوئی ایسی ذات میں نہیں دیکھی کہ ان دے غلام ان دے نوکر ان دے منن والے ان دی اتنی تعظیم کر دی ہوئے جتنی تعظیم حضور دے صحابہ سرکار دی کردن کتنی کردن ادھے ما تنخم رسول اللہ نخامتن الا وقعت فی کف رجل منہم تلک بہا وجہہ وجلدہ ادھے خدا دی عزت دی قسم ہے میں اپنی اکھا دے نال دیکھ کے آیا اس نبی دے صحابہ اپنے محبوب دے نال اتنا پیار کر دن کہ انہاں دے محبوب دے منہ مبارک دے اندروں نخامہ مبارک نکلے نخامہ کہہ کو آدھن کھنگار کو آدھن گاڑا تھوک
جس کو عام طور تے بڑی کڑی نفرت کی ویندنا دیئے اور جتنا بھی کوئی محبت کرنا نہ ہوئے جتنا بھی کوئی جان فدا ہوئے جتنا بھی کوئی جناب علی عاشق کیوں نہ ہوئے کوئی کسی دے تھک دے نال پیار نہیں کرندا ہر دوست ہر محب ہر عاشق اپنے معشوق دی تھک کو نفرت کر دے لیکن غلامان مصطفیٰ دا طریق دے صرف تھک دی گل نہیں کھنگار مبارک دی گل لے نخامہ مبارک دی گل لے کریم مصطفیٰ اگر اپنا نخامہ مبارک بیر سٹن دا ارادہ فرماویں عروہ بن مسعود ہے میں اپنی اکھاں نال دیکھ کے آیا نبی کریم دے صحابہ حضور دا نخامہ مبارک زمین تے نہیں منجن دیں دے جنہاں بھی حضور دا نخامہ ڈھاندے کہنا کہ صحابی دے ہاتھ دے دے واتین دے اندر بھی بڑا ادب ہے کہیں دا تھک کہیں دا نخامہ گھن کے چلو ظاہری طور تے اگر کوئی اندہ احترام کریں دا پیے محبت کریں دا پیے عشق دا دعویٰ کریں دا اس نخامے کو گھن کے سید تھی کہ ونج کے کپڑے نال صافی تک کر سکتا ہے بڑی عزتیں دے اندر بڑی افضائی ہے کہ کہیں دے نخامے تھک کو اپنے ہاتھ دے اندر گھننا زمین تے نہ منجا دیونا لیکن صحابہ دا عمل فرمایا جلے نخامہ گھن نہا تالا کا بھی ہا بجہو فجلتہو حضور دے صحابہ حضور دے نخامہ مبارک کو اتنا عظیم سمجھتے ہیں یا اپنے چہرے تے مل گندے ہیں یا اپنے جلدان تے مل گندے ہیں سبحان اللہ کیا کہنا ہے اس انداز دے نال کریم آقا علیہ السلام دے صحابہ نے کریم مصطفیٰ دے نال پیار کیتا ہے اور یہ گل بخاری شریف مترجم ترجمے علی بخاری شریف ان دے حاشیے دے اندر بھی یہ گل بڑی تفصیل دے نال لکھی ہوئی ہے کہ دو مولویاں نے جلے یہ گل پڑھی ہے نا وہ خشک مولویاں نے انہوں نے بڑی تکلیف تھی بڑے انہوں نے فتوے جڑے بڑیاں گلاں باتاں کیتیاں الغرض نتیجہ انہوں نے کڈھا میں بالکل اختصار دے نال گل کردا پیاں بڑے نتیجے کڈھے نعوذ باللہ صحابہ کو انہوں نے مجرم قرار دیتا کریم آقا بھی مجرم قرار دیتا الغرض نتیجہ انہوں نے کڈھا لگدا ہی میں کہ خدا تعالیٰ دی سوچ بھی بریلوی والے مولی دے نہ رل دی خدا تعالیٰ دا انداز خدا تعالیٰ دا عشق خدا تعالیٰ دا پیار جڑا اپنے محبوب دے نال کریں دا پیے نا گل کے ہے کہ جلے صحابہ حضور دا تھک مبارک ہتھاں دے گھن کے چہرہ دے ملیندے پہن اس تھک دے متعلق نہ قرآن دے اندر ذکر ہے نہ جناب علی حدیث دے اندر ذکر ہے نہ قرآن دے اندر واضح رب نے حکم فرمایا میرے محبوب دا نخامہ مبارک گھن گھنائے زمین تے نہ منجن دیوائے اپنے چہرہ دے مل گھنائے انہاں کے نہ قرآن دے اندر ذکر ہے نہ جناب علی حدیث دے اندر نبی نے ذکر فرمائے صحابہ نے تعمل کیتا چلو صحابہ نے نعوذ باللہ خوشامد کیتی اور نبی کریم چپ رہ گئے انہاں دی عزت افضائی تھی دی پئی ہے دو جمولی بولیں دے آدھے چلو صحابہ بھی نعوذ باللہ انہاں کل بھی جرم تھی گیا انہاں نے بھی خوشامد کیتی نبی دی تعظیم تھی دی پئی ہے وہ بھی چپ رہ گئے مولی صاحب دسا خدا نے حکم کیوں نہ نازل کیتا خدا من نہ چکرے ہا خدا فرماوے ہا نہ قرآن دے اندر حکم ہے نہ حدیث دے اندر حکم ہے اے رسول دے صحابہ میرے محبوب دا تھک ہتھاں تے کیوں گھندے پے وے چہراں تے کیوں ملیندے پے وے اے غلط کم کیوں کریں دے پائے جنہ قرآن دے اندر بھی رب نے مننا بھی نہیں کیتا حدیث دے اندر مننا بھی نہیں تھی ثابت کے تھیا کہ خدا کوئی عمل دے نال پیار ہے خدا کوئی عمل پسند ہے ثابت ہے تھیا خدا دی جناب علی جڑی توجہ ہے خدا دا جڑا عشق ہے خدا دا جڑا محبوب دے نال پیار ہے وہ بریلوی علی مولوی تاجدار بریلوی اعلی حضرت امام فاضل بریلوی امام احمد رضا خان فاضل بریلوی ان دے نال میچ کر دے جناب علی مجبور تھی کہ اے گل دا اقرار کرن دوتے مجبور تھی گئے ساکو مبارک ہوئے اے سنی تاکو بھی مبارک ہوئے اللہ نے تینو مینو ایسا عقیدہ عطا فرمائے تو تے میں کریم مصطفیٰ دے نال اتنا عشق کر دے ہیں اتنا پیار کر دے ہیں تیری میری سوچ اور تیرا میرا عمل حضور دے صحابہ دے عین مطابق فرمایا من توزع جلے کریم اس اذا توزع قادو یکتتلون علی وضوئہی فرمایا کریم مصطفیٰ دے صحابہ دا روجہ عمل بھی میں دیکھ کے آیا کیا عمل ہے فرمایا جلے کریم مصطفیٰ دے صحابہ اور جناب علی وضو کرن دا ارادہ کرن ہا اور جلے وضو کرن ہا وضو کرن تو بعد حضور وضو فرمانن وضو تو بعد جسم مبارک دے نال ٹچ تھی وڑا پانی جڑے زمین تے گرے ہا قادو جھٹتا تے لونا لا فسوئے ہی ایمیں محسوس تھیندا ہے حضور دے صحابہ حضور دا مستعمل پانی گنن واسطے آپسی لڑ پوسن جنگو کتاب شروع تھی ویسی اس انداز دے نال حضور دے مستعمل پانی دے نال پیار کر دے پین وہ پانی جڑا چند منٹ پہلے مشکیزے دے اندر لوٹے دے اندر مشک دے اندر تشریف فرما ہے صحابہ دی توجہ وہ پاڑی والے پاسے نہیں میں دی آخر دے اندر میں لمبی چوڑی گفتگو کر نہیں سکدا
بس ایک پیغام دیونا چاہنا، اے میلاد مصطفیٰ دی مقدس محفل اندر تشریف لے کے آون والے دوستو، جس طرح میلاد مناونا ضروری ہے اس طرح مقصد میلاد بھی ضروری ہے۔ میرے کریم آقا علیہ السلام دی آمد دا جو مقصد، تشریف آوری دا جو مقصد ہے، اس انہوں اکثر اساں بھول چکے ہیں، اور میلاد تک اساں بس اپنے آپ کو روکو ہوئے۔ تو دوستو مقصد میلاد بھی ضروری ہے، اس حوالے نال میں گفتگو نہیں کر سکتا، بس بابے بلے شاہ دا ایک شعر تینوں سنا کے گل ختم کرساں۔ آپ فرماندن حج بھی کیتی جاندے ہو تے لو بھی پیتی جاندے ہو، کھا کے مال یتیماں دا بھج مسیتی جاندے ہو، ایک ہی کیتی جاندے ہو۔ اے غلامان مصطفیٰ، حج بھی کیتی جاندے ہو تے لو بھی پیتی جاندے ہو، کھا کے مال یتیماں دا بھج مسیتی جاندے ہو، یتیماں دا مال بھی ہڑا پہ، بیٹیاں دا حق بھی ہڑا پہ، ناپ تول دے اندر کمی کر کے، سود دا کاروبار کر کے، شراب دا کاروبار کر کے، لوگوں دا خون پسینہ چوس کے تو حج ہر سال عمرہ بھی کریں، حج بھی کریں، حاجی بھی صدامیں، غازی بھی صدامیں، نہ دین دی پرواہ، نہ حضور دے مقصد دی پرواہ، نہ حضور دی غلامی دی کوئی پرواہ، حج بھی کیتی جاندے ہو تے لو بھی پیتی جاندے ہو، کھا کے مال یتیماں دا بھج مسیتی جاندے ہو، بھول بیٹھے ہو فرزانوں تے نفلہ نیتی جاندے ہو، ایک ہی کیتی جاندے ہو، نفس تے چھری پھیر دے نہیں، دنبے کیتی جاندے ہو، پاٹے دلان دے سیندے نہیں، ٹوپیاں سیتی جاندے ہو تے ایک ہی کیتی جاندے ہو۔ یہ ان سمجھے سو دے تے ان دی تقریباً ٹوٹل تفسیر قبلہ چشتی صاحب خود فرما دے سے۔ اللہ تبارک تعالیٰ دی مقدس بارگاہ دعا ہے، اللہ تعالیٰ میری ٹوٹی پھوٹی حاضری اپنی پاک بارگاہ اندر قبول و مقبول فرمائے۔ اما علیہ الا البلاغ۔